اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن دے بٹن نو پریس کر لو تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک دوسرے سوئے دی چوٹی لے کے آئے ہیں۔ ماشاءاللہ چوٹی تاں کھنا مورت تراشی ہوئی ہے، ماشاءاللہ بڑی سونی ہے، چڈا وی تھلے بڑا ہے، مٹھ پاردا چوٹی نوں تھان لگیا ہے تے چٹیاں سفید چوٹی دی اکھاں نے دوستو اے میرے سامنے۔ کیمرامین صاحب نوں کہا گا وی ذرا چوٹی دکھاؤ دوستو، دیکھ لو دوویں چٹیاں سفید اکھاں، اے دیکھ لو ماشاءاللہ۔ تے تھوڑے کھنڈے سنگ رکھے نے، کھلے ماڑا کو پیچھے نوں کر کے کھلے موڑے نے تھوڑے جے۔ تے باقی دوستو چوٹی دا منہ متھا بڑی سونی تے سمبھی ہوئی چوٹی ہے۔ کیمرامین صاحب ذرا کو آ کے تھان دی کوالٹی وی دکھاؤ۔ اے دوستو چڈا دیکھ لو ماشاءاللہ، تھبیاں دا چڈا ہے۔ کیمرامین صاحب ذرا کو بیگ تھلی نہ دکھاؤ چڈا، کوئی نہ ایلی لا گردی نہیں کرنی، تو ذرا کو ادھر بل دکھاؤ ذرا مینو پڑھاؤ۔ اے دیکھ لو دوستو چڈا دیکھ لو، تو ماشاء اللہ ول چوٹی دی ول بڑی ہے، مرلے مرلے دی جنوں کہندے نے ول چوٹی نوں، او ول لگی ہوئی ہے، تھوڑا ڈر رہی چوٹی۔ اے دیکھو ماشاء اللہ، تے تھبیاں دے چڈے جنوں کہندے نا، ادھر ول دیکھ لو چوٹی دی مٹھ پار دا تھن، اس طریقے تھن لگیا دوستو کیویں کہ پہلن دے نہیں لگیا ہوندا تھن، اس طریقے لگیا لیکن انہیں دوسرا سوا سنا۔ تے اگوں پھر پوچھ لینے ہیں مالک کولوں بھی پہلے سوئے کنا دودھ دیندی رہی ہے۔ نہیں نہیں بھائی اتنے لیا بھائی، اے دیکھو دوستو ماشاء اللہ بڑی سونی چوٹی ہے، ذرا کوئی ادھر گیڑا اتنے لیا گیڑا کڑا کے ذرا تسلی کر لی تیری چوٹی دی ویر۔ تھبیاں دے چڈے نے دوستو ماشاء اللہ، تے پیور نیلی دی ہے، تنی کوڑی بالکل نہیں ہے گی۔ باقی دن کنے لیندی ہے یہ آپ مالک کو معلوم کر لینے ہیں۔ چوٹی دوستو تو تسلی نہ دکھا دیتی ہے، تو بڑا سونا اے دیکھ لو آ بٹن نے، تو چڈا بھی ماشاء اللہ تھبیاں دے چڈے نے چوٹی تھلے، تو ول دیکھ لو چوٹی دی ماشاء اللہ بڑی سونی ورلے، اے تنی کوڑی دیکھ لو بالکل، اے دیکھ لو چڈا ماشاء اللہ۔ اے دیکھو دوستو ماشاء اللہ، تو کنے دن لیندی ہونے یہ آپ مالک کو پوچھ لینے ہیں، قیمت بھی اندھی مالک کو معلوم کر لینے ہیں۔ اے دیکھ لو دوستو ماشاء اللہ، دوسرا سوا نے سنیا تو کنے دن سن تو لیندی ہے، یہ بھی مالک کو پوچھ لینے ہیں۔ باقی چوٹی دوستو نواب ہے، دودھ کنا کر دی رہی ہے، مالک کو پوچھ لینے ہیں۔ آؤ ویر تھی ذرا کو اگے آ جاؤ ماڑے کو۔ السلام علیکم جی، بھائی کی نام ہے تھوڑا؟ شرافت علی۔ شرافت علی، شرافت علی صاحب جی کیا تھی چوٹی دکھائی ہے دوستوں کو، یہ پہلے دسو سن دن کنے کو لینی سن کے؟ تقریباً سات ہی آٹھ دن لے گی۔ سات آٹھ دن ہلے تک لے گی؟ لے گی، میں تو تیار لگ دی ماشاء اللہ، سارا سون سو تو چڈا لا جائے، تریا جانا چوٹی کو ساڈی کول، تریا نہیں دوسرا سو چوٹا سو، دوسرا سو ہے ٹھیک ہو کے۔ پہلے سو دودھ کنا دین دی رہی ہے؟ پہلے سو کر دی 14 کلو دودھ پکا، 14 کلو پکا دودھ پہلے سو دو سو دس میں کر دی چڈا ماشاء اللہ، ذرا کافی ماشاء اللہ سونا چڈا کیمرہ میں سارے بہت کر دی سکدی میں یار۔ اے سات اٹھ دن دوستو سون تے لیندی ہل تک، تے اے سو تک چڈا لا دے گی، اے ٹھیک ہو گیا جی چڈا، تو بابا یار ہو جی۔ مرلے مرلے دی ورل جنوں کہندے نے چوٹی نوں، مرلے مرلے دی ورل رکھی، صرف سنگ تھوڑا جا کھلا رکھ کے موڑیا، باقی چوٹی دے اے دیکھ لو دوستو ڈرے نا، تے اے نوں کہندے نے اے ورل، اے ورل دیکھ لو کتنی ماشاء اللہ۔ اے کیمرہ میں سے ذرا تسلی نال ایک واری ورل دکھاؤ، اے دیکھو اینو کہندے دوستو ورل، بندے ایویں گلاں سنا دے مرلے مرلے دی ورل، مرلے دی ورل ہوندی نہیں ہے، تے ایویں انگل وچ پا دیندے نے، اینو کہندے نے دوستو ورل، جڑا مٹھ پار دا تھن لگیا ہے اینو۔ تے ہن شرافت بھائی 14 لیٹر پہلے سوئے دودھ کر دی رہی ہے، یار کی ماشاء اللہ ساڈی زیادہ کرے گی، ایتھی زیادہ کرے گی، دوجا سوا نے ہن سنا، تیجا تے نہیں ہے گا؟ نہیں نہیں دوسرا، اوریجنل دوسرا سوا، ٹھیک ہو گیا جی۔ تے ویر سمجھ لے کہ پیار محبت والے جڑے ہیں کر لینے نے، او سانو قیمت دس دے چوٹی دی، مول تے یار بڑا کر دے میں، تسی مول نہیں، تسی بڑا مول نہ کرو، سانو کو پورا سورا مول دس دیو۔ 3 لاکھ دی میں دے دیں، 3 لاکھ دی، 3 لاکھ چونکہ پیار محبت کر لیں گے دوستو، 3 لاکھ روپیہ والی چوٹی دی ڈیمانڈ کریں، ذرا کوئی نورا کرایا جو پچھوں اسی ماڑا کو ایک بار ہور دیکھ لیے، 3 لاکھ روپیہ چوٹی دی ڈیمانڈ کرتے ہیں، تو کہتے ہیں پیار محبت بھی کر لا گے، اگر چاہے والی چوٹی کسی میرے ویر بھائی پسند آ جی سارے رابطہ کرے، سارا رابطہ نمبر ہے 0304-9613-234، سارا رابطہ نمبر ہے۔ تو مزید ساری اگلی ویڈیو ویکھن واسطے اپنے چینل کو 200 سبسکرائب کر لو۔
تو ملنے ایک نمی ویڈیو دے نال، اللہ حافظ۔